انتہائی میرے واجب الاحترام دوستوں بھیراووں بزرگوں آول میں تنوائی دساں آیت القرسی دی فضیلت دی برکات ایک اللہ والے کلو منقول ہے کہ بسرہ دے اندر ایک بندہ تجارت واسطے گئی ہے یہ لے تجارت واسطے گیتے گئی ہے مکان دا پتہ گیتا ہے کہ کوئی کرائے دے مکان لما کوئی کرائے دے مکان نہیں ملدا پیا تلاش کریں دے کتھوں نہیں ملا ایک مکان پیائی لوگاں کلو پوچھے سی یارو اے مکان دا خالی ہے یہ کرائے دے میں لمنا چانا لوگاں کھائے دوستا او مسافر آئے مکان نہ لے ادھے جنات رانین بڑے ہیوی جنن جیڑا بندہ ہی کی رہتے لیندہ ہے او زندہ نیراندہ مر ویندہ ہے او بندہ مسافر آدھے تو سمیں کو دسو ایندہ مالک مکان کیڑے تو سا مالک مکان نال میں کو ملا دیو میں خود انہیں نال گل کر لے سان لوگاں نے ڈس دیتے مکان مالک دے کولا ہے ادھے یار مکان تے دے مکان مالک ادھے جی ہاں میں دے میں کرائے تے لونا چانا مالک مکان ادھے او مسافرہ کیوں اپنی جان خطرے چ پہنے تک اپنی جان نال زندگی نال پیار کوئی نہیں آدھے بس تو میں کو مکان کرائے تے دے کرایہ ڈس کرایہ لائے میں رانا میں جانا تے میڈا رب جانے میں کو اللہ مددگارے میڈا اپی ڈٹھی پئی ویسی او میرے واجب الاحترام دوستو او بندے دا دل دے اندر اللہ دی محبت ہائی تے اللہ دا خوف ہائی اور باقی جتنے ہن جنات پوری دنیا دا خوف دل دے اندر کوئی نہیں ہی کہ اللہ دا خوف ہائی کہ بس جیڑا کچھ بھی کرنے اللہ پاک کرنے اللہ دے سوا کوئی کران اللہ نہیں وال تو سہیں آنکھو چاہ اللہ دے سوا کوئی مشکل کشا نہیں اللہ سوا کوئی حاجت روا نہیں اللہ دے سوا کوئی داتا نہیں اللہ دے سوا کوئی دیمن والا کوئی سارا کچھ دیمن والا کونے بولو اللہ مکان مالک نے چابی دے دیتی ہے پیسے لے دن جولے او مسافر مکان دے اندر داخل ہوئے رات دا ٹائم ہومن لگے اندھیرا آمن پیئے او دے دے کے سامنے اندھیرے دے وچ ایک کالے رنگ دا بندہ کالا رنگے اکھاں وچوں بھا دے انگاراں دی لیٹے بلدیاں ودین آندہ پیئے اے مسافر بندہ ایت القرسی دی تلاوت شروع کر رہتی ہے ایت القرسی پڑھ دے پھوکیندہ رہی ہے پھوکے مرندہ رہی ہے تھوڑی دیر تو بعد او چیز او جن بھامے بندہ غیب تھی گئی ہے سویرے لوگ جمع ہیں یار اس مکان دی اندر تا مسافر آیا ہائی دیکھو تا صحیح جیندہ ہے یا مر گیا سارے لوگ جمع ہیں دے دن او مسافر صحیح سلامت ہے اور ایک جگہ تے کہیں سڑی ہوئی چیز دے نشانات بین او آواز دے منالے نے آکھے او مسافرہ ایک وڈے بھاری جن کو ساڑ دیتا ہے ادا خاتمہ کر دیتا ہے مسافرہ دے میں کیڑی چیز نالو کو ساڑے آوازاں دیئے او مسافرہ اے آیت القرسی دی برکت نال تے اس بھارے جن کو ساڑ دیتا ہے او دوستو دل دے اندر اللہ دی محبت ہاتھ جن بھی کچھ نہیں کر سنگا بلکہ جن کو بھی آیت القرسی دی برکات نال ساڑ دیتا ہے او میرے بھیراوو تساں بھی آیت القرسی پڑھا کرو آمنہ دلال صلی اللہ علیہ وسلم دا فرمان سن لو میرے بھیراوو دوستو او جیڑا بندہ ہر فرض نماز تو بعد آیت القرسی دی تلاوت کریں دے آیت القرسی پڑھ دے اللہ پاک فرمائنے جب اس بندے دا آخری ٹائم ہو دے اللہ پاک فرمائنے نزرائیل جی رب جلیل اللہ پاک ملک الموت کو اور روح کا
قبض کرنا لے فرشتے کو حکم دینے کہ اے بندہ میرے نال بڑا پیار کریندا میری تعریف کریندا ہر نماز تو بعد میں کو یاد کریندا اور میں اندی روح خود اللہ قبض کرے سا میرے بھیراو اور اس آیت الکرسی پڑھانا لے دا مقام کیا ہو سی توجہ کر ان دا مقام ہو سی جیڑا بندہ انبیاء اور رسول دنال ملتے دشمنہ دنال جہاد کریندے دشمنہ دے وار کنو شہید تھی ونجے جیڑا مقام اس شہید دا ہو سی وہ مقام ہر نماز تو بعد آیت الکرسی پڑھانا لے دا ہو سی او میرے واجب الاحترام دوستو حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ بیان کرنے کہ جیڑا بندہ ہر فرض نماز تو بعد آیت الکرسی پڑھ دے اللہ پاک اپنے ذات دی قسم کھاتے دن اللہ پاک کا دن میں کو اپنی ذات دی قسم میں اس بندے دا گھر اندہ ٹھکانا جنت دے اندر ضرور بڑے سا او میرے بھیراوا آیت الکرسی پڑھانا لا اللہ پاک اپنی ذات دی قسم کھاتے آدھے پہن اللہ پاک دے میں اس بندے دا گھر اندہ ٹھکانا جنت دے اندر ضرور بڑے سا اور اللہ پاک فرمینے میں روزانہ ہوں دی وال ہوں دی طرف 70 دفعہ نظر رحمت کرے سا اور انہاں 70 حاجتاں پوریاں کرے سا اور اندھی مغفرت کرے سا تے کو ہر دشمن کلو بھی محفوظ کرے سا او میرے پیراؤ اتنا مقام اتنیاں فضیلت توڑیاں حاجتاں بھی اللہ پاک پوریاں کرے سی اور تو کو دشمنہ دے شر کلو بھی اللہ پاک بچے سی اور روزانہ 70 دفعہ اللہ پاک نظر رحمت کرے سی اور اللہ پاک اپنی ذات دی قسم کھاتے آدھا پیئے میں کو اپنی ذات دی قسم اس آیت الکرسی پڑھانا لا بندے دا گھر اندہ ٹھکانا جنت دے اندر میں ضرور بڑے سا میں کو امید میرے بھیراو دوستو تساں آیت الکرسی تلاوت کرے دے راسو ہر فرض نماز تو ایک لازمی پڑھو اللہ دی قسم میں تو اپنا دسینا پیاں آج تو 15 سال پہلے بلکہ 18 سال پہلے میرا ڈاڈا مرحوم غلام قادر نے میں کو ایک وصیت کی تھی آئی پتر اور جتنی جلدی ہوئے گھر دے اندر نماز پڑھ مسجد دے اندر پڑھ اور افضل مسجد دے اندر جماعت دینال پڑھو اور تہنا تکبیر تحریمہ دینال پڑھو جیولے تیری جماعت ختم ہوئے فرض ختم ہوئے اول آخر ایک دفعہ درود شریف تے آیت الکرسی لازمی پڑھی کر اللہ دی قسمیں آج توڑی میں نو یادے جیلے میں سلام پھرنا السلام علیکم ورحمت اللہ السلام علیکم ورحمت اللہ خدا دی قسمیں یہ میں سلام پھرنا میری عادت بنی ہوئی زبان تے کلمہ زبان تے درود شریف چالو تھی ویندے اندے تو بعد آیت الکرسی بھی لازمن پڑھدا عادت بن گئی ہے اور میں کو امید ہے جڑے دادا مرحوم نے میں کو وصیت کی تھی یہ سبق دیتا اللہ پاک ہی سبق دی برکت نال بھی اللہ پاک میرے ڈاڈے مرحوم دی مغفرت فرمائے سی تو دوستو تساں بھی ہر نماز تو باپ پڑھا کرو اپنے بالاں کو سکھاؤ اپنی ماما بہناں کو آکھو اپنے دوستاں کو آکھو یار 1 منٹ نہیں لگدا 50 سیکنڈ لگ سی آیت الکرسی پڑھ کے دس کرو تھوڑی آخرت بن گن سی وما علینا الا البلاغ المبین